دسیا تے اوہنے ہے ہی، ایدھر وی کندھ رہے آں۔ دروازہ کدھر گیا ایہدا؟ ایڈریس صحیح دتا او؟ ایڈریس اوہنے صحیح دتا اے۔ پتہ نہیں کیہڑا ایڈریس ای اے۔ آہ لے، ایدھر وی کوئی بوہا شوہا نہیں اے۔ فیر ہن نکا جیہا دروازہ لگا ای، اوہنوں وی تالا وجا ای۔ لے فیر کندھ ٹپ لئیے فیر۔ کندھ ٹپ لئیے، ڈانگاں کھانیاں نیں۔ ایدھر نوں ہویا اگے، اک گلا رہ گیا، کندھ ویکھ لینے آں اگے جا کے۔ پتہ نہیں کدھر توں ذلیل پیا کرانا، چنگا ڈنگر لین آئے آں۔ لے بھئی، آہ لگا ای۔ شکر اے۔ لگا اے۔ کھڑکا بوہا تے ایہناں دا۔ ایہہ کون آ گیا سویرے سویرے؟ وپاری سدے ہن، وپاری تے نہیں، سویرے سویرے آ گئے۔ چلو ویکھنا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھا جی، کی حال اے؟ ٹھیک او؟ بڑا اللہ دا شکر جی، الحمدللہ۔ میں پچھانیا نہیں، معافی چاہنا بھا جی تہانوں۔ او بھا جی، فون کیتا سی تہانوں، پچھیا سی، او لیلا لین آئے جے۔ او پنڈیوں آئے آں اسیں۔ صحیح ہو گیا۔ تسیں اوہناں، میں آہندا تہانوں کالے نے گھلیا ہونا۔ تے چلو آجو، ویکھ لو، لگدے تسیں پئے لیلا چکن والے او، ویکھن والے تے نہیں لگدے مینوں۔ تے آجو، کوئی نہیں، آجو۔ ایہہ تے لیلا چکن والے کہی آ رہے نیں۔ او ٹر، تیری شکل ای انج دی اے۔ توں نال اے تاں آہندا، سارے بندے مینوں وی تیرے نال دے سمجھ۔ آجو جی، آجو، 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 آجو۔ ایہہ ساڈا ببر شیر بجھیا۔ ایہہ ببر شیر۔ آجو، ایہہ جے بھا جی۔ ہاں، لیلا تے سوہنا ماشاءاللہ۔ دسو فیر ایہدے بارے۔ دسنا کی اے بھا جی، ویکھ لو تہاڈے سامنے ماشاءاللہ سوہنا لیلا، الحمدللہ۔ بڑا سوہنا، کسے پاسوں نہیں کھنجھیا۔ ایہنوں نوا دھوا کے تے اس طرح پورا ہیرو بن جانا، تہاڈے نال سوہنا لگنا۔ نہیں نہیں بھا جی، چیز تے بڑی زبردست اے، چیز نظر آندی پئی اے۔ اونج تہانوں پچھنا پیا، ایہدا کوئی دسو ایہدے بارے کوئی بایو ڈاٹا۔ جدوں وی کوئی چیز تہانوں پتہ نویں لین جائیے، فون لین جائیے، اوہدا رنگ شنگ اوہ دسدے نیں، کیہڑا ماڈل اے، کی چیز اے، کدوں بنی، پوری اک ہسٹری ہوندی اے۔ کیوں میاں صاحب؟ ایہہ وی گل اے رانا صاحب۔ تے دسو ایہدے بارے بھا جی۔ کیوں نہیں جی، ایہدی وی ہسٹری ہے۔ ایہہ 1977 چ پیدا ہویا، ٹھیک اے، تے نکا جیہا سی، ایہدی والدہ فوت ہو گئی اے۔ ایہدی فیر ماں دے مرن توں بعد تقریباً کوئی 10 کو سال جیہڑا ہاسٹل چ وی اوتھے جیہڑا پڑھائی ایہنے کیتی اے، اوتھے ای ایہنے کوئی بی اے تک پڑھیا، ٹھیک اے۔ اس توں بعد فیر اعلیٰ تعلیم حاصل کرن واسطے ایہنوں جیہڑا سرکار ہاں گھلیا اے ملتان والی سائیڈ تے۔ ملتانوں فیر ایہہ ڈاکٹر بن کے آیا۔ ڈاکٹر آ کے ایہنے فیر پایا ایتھے کلینک، ایہنوں پا کے دتا۔ تے کلینک ایہنے کوئی چلایا کوئی سال ڈیڑھ، سال ڈیڑھ دے وچ فیر ایہناں محکمے نے لائسنس کینسل کر چھڑیا۔ ایہہ کیونکہ ایہنوں ات پے گئی، جیہڑا مریض صحیح نہیں نا دو چوں دناں دے وچ، ایہہ اوہدے منہ تے ٹکر کڈھ ماردا سی۔